حضرت جبریل امین عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناؤ دی بیوی ناؤ دا ماں ناؤ دی ماں ناؤ دا باپ ناؤ دے بچے پھر انہوں کھانے دی کا دی حاجت ہو گئی جواب سنو میرے آقا علیہ السلام نے کی ارشاد فرمایا میرے آقا نے فرمایا فاطمہ جبریل یتیم بن کے تیرے دروازے تے آیا ہے میرے امت دے یتیماں نوں دسیا ہے یتیموں سیدہ دے در تو منگنا کیویں میں اسیر بن کے آیا تے دسن دے آئے میرے سیدہ دے دروازے تو منگنا کیویں تے جے اگر مسکین بن کے آیا ہے پھر بھی میری امت نوں سبق دے رہا ہے سیدہ پاک دے در تو منگنا کیویں اللہ دے محترم میرے آقا دے غلاموں اللہ رب العالمین نے فرمایا جبریل سیدہ پاک دے دروازے تے جا کے تو سوال کرنا تیرا کام ہے محبوب دی امت نوں سبق سکھانا میں رب دا کام ہے دوستان محترم دوسری آیت کریمہ سورہ توبہ دے وچ میں پڑھی ہے اللہ رب العالمین نے فرمایا فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم وانفسنا ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم ثم نبتهل لعنت اللہ علی الکاذبین نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر ایک بادی نجران تو آیا انہیں آگے آکھیا تسی نبیو فرمایا ہاں میں اللہ کا رسول بن کے آیا ہوں کہہ لگا تسی حضرت عیسیٰ علیہ السلام واسطے کی کہتے ہو کی خیال رکھتے ہو آپ نے فرمایا عیسیٰ علیہ السلام اللہ دے بندے دے رسول بن کے آئے ہیں پتہ کیا لگا اندھا جی بیکھو جی اگر کوئی بندہ ہوئے جو باپ ہونا ضروری ہے میرے آقا نے فرمایا ہاں بالکل باپ کا ہونا ضروری ہے جو نے آقا جی تو ہم پتہ نا عیسیٰ علیہ السلام کا باپ کوئی نہیں فرمایا ہاں عیسیٰ علیہ السلام کا باپ کوئی نہیں جو نے آقا پھر منو نا کہ حضرت عیسیٰ علیہ السلام اللہ دے بیٹے نے انہوں کا باپ بندہ کوئی نہیں انسان کوئی انہوں کا باپ نہیں ہے میرے آقا علیہ السلام نے بڑی محبت دے نال نا انہیں جواب ارشاد فرمایا کہ تسی اتنی گمراہی جا چکے ہو کہ حضرت عیسیٰ علیہ السلام کا باپ نہیں ہے تے انہاں واسطے تسی اتنی گمراہی جا چکے ہو ذرا مینوں اپنے دل دے ہاتھ رکھ کے دس حضرا کہ آدم علیہ السلام دی تے ماں بھی کوئی نہیں باپ بھی کوئی نہیں انہاں واسطے کی خیال ہے انہاں واسطے تہاڈا کی خیال ہے انہاں کہا جی نہیں اسی حق تے ہاں جڑے بندے جھوٹے ہوندے نا او ہٹ کر بھی تے آئے اسی حق تے ہاں رب کائنات نے فرمایا محبوب میں پادری تیرے نال بحث کردا ہے پیا اللہ رب العالمین نے قرآن نازل فرما چھڑیا فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم محبوبہ انہوں فرما دیو تسی بھی اپنے گھر والے نوں لے کے آؤ اسی بھی اپنے گھر والے نوں لے کے آنے آ تسی بھی اپنی جاناں لے کے آؤ اسی بھی اپنی جاناں لے کے آنے آ تسی بھی اپنے بچے لے کے آؤ اسی بھی اپنے بچے لے کے آنے آ تسی بھی اپنی عورتاں لے کے آؤ اسی بھی اپنی عورتاں لے کے آنے آ میدان دے وچ اکٹھے ہو جانے آ مبالغہ کرنے آ ہاتھ اٹھاواں گے بد دعا کراں گے جڑے حق دے ہون گے بچ جان گے جڑے حق تے نہیں ہون گے تباہ و برباد ہو جان گے میرے آقا رب نے فرمایا اعلان کر دیو میرے نبی نے اعلان کر دیتا پادری نے جڑا مقابلے دا چیلنج سی اس کو قبول کر لیا میرے آقا دے غلاموں پادری واپس گیا انہیں جا کے آکھیا مسلماناں دے نبی دے نال میں گل کر رہا ہاں بڑے پادری کول پہنچیا بڑا پادری کہنے لگا بے وقوفا انہاں دے نال بحث نہ کر واقعی اللہ دے رسول بن کے آئے نے چھوٹے پادری میں کمے ہوندے نے تے بڑے پادری عقل مند ہوندے نے انہیں آکھیا نہ انہاں دے نال پنگا نہ لو انہاں دے نال تسی چیلنج نہ کرو اے موالا نہ کرو تسی تباہ و برباد ہو جاؤ گے کہنے کہ نہیں جی نہیں اسی انہاں دے نال مقابلہ کراں گے انہوں نے آکھیا تسی اپنے بچے لے آؤ اسی اپنے بچے لے آنے آ تسی عورتاں لے آؤ اسی اپنی عورتاں لے آنے آ تسی اپنی جاناں لے آؤ اسی اپنی جاناں لے آنے آ تے میدان وچ اکٹھے ہو جانے آ ہن اے اپنا کنبہ قبیلہ اکٹھا کرن دے نے عیسائی تے ادھر میرے آقا اپنی جان نوں بلاندے نے پے اپنی بیٹی نوں بلاندے نے پے اپنے پتراں نوں بلاندے نے پے میرے آقا دے پتر کون نے میرے آقا نے فرمایا حسین کریمین میرے آقا دی بارگاہ وچ بچپن دی عمر مبارک دونوں شہزادیاں نے میرے آقا دی بارگاہ وچ دونوں پہنچے میرے آقا نے فرمایا میری جان کتھے یا رسول اللہ کون فرمایا علی کتھے ہوئے آخو تو صحیح سبحان اللہ
تے آئی کرے بیٹھے جو تانوں پولیس پھڑ کے لے آنا یا تانوں کسی نے امانت رکھیا ہلے تے امانت خیانت ہو جانی آکھو ذرا سبحان اللہ کمال ہو گئی رمضان پاک کا مہینہ تے تسی محروم ہی آ کے محروم ہی چلے جاؤ تو کی فائدہ یارو اللہ رب العالمین دے پیارے محبوب فرماندے نے میری جان علی کتھے وے حاضر یا رسول اللہ لبیک و سعدیک یا رسول اللہ میں حاضر ہاں میرے آقا نے فرمایا میری بٹیا فاطمہ زہرا کتھے وے انہیں اے نورانی قافلہ مبالے واسطے میدان دے اندر جا رہے ہیں ہن اگے کے میرے آقا پیچھے سیدہ فاطمہ زہرا انہاں دے پیچھے مولا مرتضی کسے سوال کیتا جی گھر دا حاکم مرد ہے یہ تے قرآن دے اندر ثابت ہے الرجال قوامون علی النساء اللہ فرماتا ہے گھر دا جڑا سربراہ ہے جڑا حاکم ہے حکمران ہے وہ مرد ہے میں کہا بالکل اس کوئی شک نہیں انہیں آگا جی پھر فاطمہ زہرا اگے کیوں مولا علی پیچھے کیوں میں کہ دسنا یہ بھی تم دسنا نبی پاک علیہ السلام اگے سجے حضرت امام حسن کھبے امام حسین پیچھے سیدہ فاطمہ زہرا انہاں دے پیچھے مولا علی حضرت علی عرض کرتے ہیں یا رسول اللہ تسی اگے ہو وچ فاطمہ ہے میں پیچھے ہاں وجہ پوچھ سکنا میرے آقا نے فرمایا ہاں پوچھ سکنا ہے یا رسول اللہ وجہ کی ہے میرے آقا نے فرمایا میں اگے اس واسطے ہاں جدوں میں قدم رکھ کے چکاں گا جتھے میرا قدم لگے گا اوتھے فاطمہ کا قدم لگے گا جتھے فاطمہ قدم رکھ کے اٹھائے گی اوتھے میرے علی کا قدم آئے گا یا رسول اللہ کی وجہ کی ہے فرمایا زمین بھی میری فاطمہ کا پیر نہ مٹے اگر تھلے آئے گا تو پہلے میرا قدم آئے گا اتے میری فاطمہ کا قدم آئے گا زمین میرے فاطمہ کے قدم نہیں دیکھ سکے گی جب تیرا اتے قدم آئے گا تو آسمان بھی میری فاطمہ کا قدم نہیں دیکھ سکے گا اے وجہ سی دوستان محترم اے ہم نورانی قافلہ بن کے مبالے واسطے میدان کے اندر جا رہے ہیں ادھر پادری کٹھے نے کون بڑا پادری بار بار کہیں جا رہا ہے منع کرتا پیا مڑ جاؤ اوئے مڑ جاؤ انہاں دے نال مبالغہ نہ کرو انہاں دے نال مقابلہ نہ کرو انہاں دے نال چیلنج نہ کرو ہن دوروں ویکھ کے انہاں دے پادری آندا ہے جتنے نورانی چہرے انہاں دے نے نا اگر انہاں نے ہاتھ اٹھا چھڑے نا تے کائنات دے اندر کوئی عیسائی باقی نہیں رہنا نبی کریم علیہ السلام نورانی قافلہ لے کے میدان دے اندر تشریف لے کے آ رہے ہیں انہیں نورانی قافلہ ہے اللہ دے فرشتے مسکرا رہے ہیں اگے اللہ دے حبیب نے سجے امام حسن نے کھبے امام حسین نے پیچھے فاطمہ زہرا نے انہاں دے پیچھے مولا علی نے بڑا نورانی قافلہ ہے فرشتے جڑے نے ویکھ کے مسکراتے ہیں وہ چاند سے چہرے ساتھ لے کر حضور تشریف لا رہے ہیں وہ چاند سے چہرے ساتھ لے کر حضور تشریف لا رہے ہیں وہ چاند سے چہرے ساتھ لے کر حضور تشریف لا رہے ہیں خوشی سے جبریل بھی زمین پر پروں کو اپنے بچھا رہے ہیں خوشی سے جبریل بھی زمین پر پروں کو اپنے بچھا رہے ہیں وہ چاند سے چہرے ساتھ لے کر حضور تشریف لا رہے ہیں میرے آقا پہنچے میدان کے اندر اے بڑا پانی آندا ہے دوڑ جاؤ چنگے رہ جاؤ گے اینا ہاتھ اٹھا چکے دے صفائے عزیز و سائیاں دا نام مل جائے گا اے بازی اگے آگے کہنے لگا نبیاں دے نبی امام دے امام میں ہاتھ جوڑ کے انہاں دی طرفوں معافی منگنا سونیا میں معافی منگنا اسی معافی چاہنے ہیں انہاں نو پتہ کون سی جہالت دے اندر ڈوبے ہوئے نے جہل نے انہاں نو پتہ کون سی سونیا تسی اپنے کام نال قابو رکھو سانو اپنے دین تے رہن دیو ساڈے نال اس طرح نہ کرو سانو پتہ ہے تسی ہاتھ اٹھائے تے اللہ نے تہاڈی دعا نو قبول کر لینا کیونکہ تہاڈے نال آمین کہن والا علی ہے فاطمہ ہے حسنین کریمین نے اے 5 تن پاک اس میدان دے اندر پہنچے 5 تن پاک عیسائی دوڑ گئے عیسائیاں معافی مانگ لی نا حضور اسی نہیں اس طرح کر سکدے
تسی بالکل اپنی جگہ درست ہو، سانو اپنے کام چ رہن دیو، تسی اپنے کام وچ رہو۔ میرے دوست، میرے بزرگ، میرے بھائیو، میرے نبی دی بات کہتے کہ یہودی آ گیا، اس نے آ کے نہ عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں کھانا کھلاؤ، اگر تسی مینوں کھانا کھلاؤ تے میں مسلمان ہو جاواں گا۔ وہ انوار ایسی لوگ کا دسیا کہ وہ جو فاقے نے وہ جو غربت بڑی ہے، لیکن وہ دروازے سے جڑا جاندا ہے کبھی خالی مڑ کے نہیں آندا۔ انہیں آکھیا جی مینوں کلمہ پڑھاؤ تے کھانا کھلاؤ۔ حضرت سلمان فارسی کو بھیجیا جاؤ سیدہ پاک کے دروازے تے، انہاں نوں آکھو آج کہ یہودی آیا تے اسلام قبول کردا ہے پیا تے آندا ہے پیا کھانا کھانا ہے۔ سیدہ پاک نے ویکھیا تے گھر وچ کھان واسطے کچھ نہیں۔ سیدہ پاک نے اپنی چادر تطہیر اٹھائی اور حضرت سلمان فارسی کو دے دی تے فرمایا سلمان او فلاں جگہ تے یہودی دی دکان ہے، اوتھے گروی رکھ کے پیسے لے آیا یا اینو فروخت کر کے اودے کولوں پیسے لے کے آ تے اس آن والے نوں کھانا کھلایا جائے۔ حضرت سلمان فارسی لے کے چادر تطہیر اس یہودی دے سامنے پہنچے نا تے انہیں آکھیا ہے کالی چادر ہے، انہیں آکھیا ہے حبیب خدا دی بیٹی دی چادر ہے، کالے واسطے بیچنی ہے، کالے واسطے بیچنی ہے۔ تے آپ فرمان لگے اس واسطے بیچنی ہے کہ ایک بندہ ایک سائل آ گیا ہے جن نے کھانا طلب کیتا ہے لیکن گھر کھان واسطے کچھ نہیں۔ سیدہ پاک نے اپنی چادر بیچن واسطے بھیج دیتی ہے، ساری چادر بک رہی ہے تے بک جائے پر آن والا سائل خالی واپس نہ جائے۔ جب انہی گل سنی نا اس یہودی نے سن کے نا جناب والا انہیں اسی پہلے چادر واپس کی تھی، سارا مال دیتا، کہنے لگا سلمان اے ویکھو میرے ہاتھ، میں تورات وچ اسی فاطمہ دا ذکر پڑھیا ہے۔ اے تے خوش ہو گیا آخر سبحان اللہ۔ وہ یہودی کہنے لگا میں تورات کے اندر اسے فاطمہ دا ذکر پڑھیا ہے۔ پوچھا کیویں پڑھیا ہی؟ انہیں آکھیا کہ تورات کے اندر لکھیا ہوا سی جڑا میرا آخر زمان نبی محبوب نبی سارے نبیاں دا نبی آئے گا وہ دے گھر والے اینے صحیح ہون گے، وہ دی ایک بیٹی ایسی ہوے گی اگر وہ دے دروازے سے کوئی سائل بھوکا بھی آ جائے گا تو اپنی چادر بھی بیچنا پے گی تے بیچ کے انہوں کھانا کھلا دے گی، مینوں نال لے چل، کھانا میں اپنی طرف تحفہ دے چھڑنا وا، مال اپنی طرف تحفہ دے چھڑنا وا۔ اے سلمان فارسی اپنے محبوب دی بارگاہ وچ لے چل، مینوں کلمہ پڑھا کے مسلمان کروا دے۔ میرے بھائیو، میرے مسلمان بھائیو، دوستو، بزرگو، دیکھو کیسا گھرانہ ہے سید زادیاں کا، کیسا گھرانہ ہے سادات کرام کا۔ میرے آقا دے غلامو، حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا جدوں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کا وصال ہون لگا نا تے بخار بڑا ہے تے سیدہ فاطمہ الزہرا تے اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کول نے تے حضرت فاطمہ الزہرا سلام اللہ علیہا نبی کریم صلی اللہ علیہ وسلم دے کول بیٹھیاں نے تے سرکار دی بارگاہ وچ نا دروازہ کھڑکیا ہے تے باہروں آواز آئی ہے دروازے دی تے فرمایا کون؟ عرض کیتی میں ایک عرابی ہاں۔ عرابی کہندے نے پینڈو نوں دیہاتی نوں، کہنے لگا میں ایک عرابی ہاں سرکار نوں ملن واسطے آیا۔ تے حضرت فاطمہ الزہرا فرمایا واپس چلا جا، میرے بابا کی طبیعت ٹھیک نہیں، جب طبیعت بحال ہو جائے گی کہ آ جائیں۔ وہ چلا گیا تھوڑی دیر تو بابا پھر آ گیا، انہیں پھر آ کے دروازہ کھڑکایا، فرمایا کون؟ عرض کی عرابی ہاں سرکار ملنے واسطے آیا۔ سیدہ پاک نے پھر فرمایا واپس چلا جا، میرے بابا کی طبیعت ٹھیک نہیں، تو بحال ہوئے گی تو واپس آ جائی۔ تیسری مرتبہ پھر آ گیا، دروازہ کھڑکیا، میرے آقا تھوڑا جہا فاقہ ہویا، بخار کی شدت سی، تھوڑا جہا فاقہ ہویا۔ میرے آقا نے فرمایا فاطمہ جی بابا کدے نال گلاں کردیاں جے پئیاں؟ عرض کیتی یا رسول اللہ باہر کوئی بندہ ہے دروازہ کھڑکاتا ہے کہتا میں عرابی ہاں سرکار ملن واسطے آیا، تیسری مرتبہ آ چکا ہے، میں انہوں واپس بھیج دینی ہاں تے پھر تھوڑی دیر بعد آ جاتا ہے تے آقا میں تے بار بار انہوں واپس بھیجنی ہاں۔ میرے آقا مسکرا کے فرمایا جانیے کون ہے؟ عرض کیتی اللہ عالم رسول عالم، اللہ جانتا ہے یا اس کا رسول جانتا ہے۔ میرے نبی نے فرمایا باپ تو پتر نو جدا کرنے والا، ماں تو بیٹی نو جدا کرنے والا، بھائی تو بھائی نو جدا کرنے والا حضرت اسرائیل علیہ السلام ہے، حضرت اسرائیل علیہ السلام ہے۔ میرے آقا نے بار بار جلدی کی یا رسول اللہ یہ دروازہ کیوں کھڑکاتا ہے؟ انہیں 3 بار جا کے دروازہ کھڑکایا، یہ تے کدی کسی نے پوچھتا ہی نہیں، یہ تے بڑھ جاتا جتھے جانا ہوئے، یہ تے اگلے دی روح قبض کر لینا ہے۔ میرے آقا نے فرمایا سیدہ تیرے پردے دا حیا کردا ہویا اندر نہیں آندا پیا، تیرے پردے دا حیا کردا ہویا اندر نہیں آندا پیا۔ میرے آقا نے فرمایا میرے وصال وقت قریب آ گیا ہے، سیدہ پاک رو لگ پئیاں،
अम्मा आयशा सिद्दीक़ा रवायत करदियां ने, आप फरमाते हैं मैं कोल बैठी हां, आका अलैहिस्सलाम ने फरमाया फातिमा करीब आ जा, करीब आईयां ने रो रही सन, फरमाया रोनी कादे वास्ते बाबला तेरा मैं जुदाई को बर्दाश्त नहीं कर सकती। मेरे आका ने फरमाया अपना कान करीब कर, मेरे आका ने बारगाह के अंदर जो सईदा फातिमा ज़हरा ने कान करीब किया, मेरे आका ने कुछ अल्फाज फरमाए, सईदा पाक मुस्कुरा लग गईं। अम्मा आयशा सिद्दीक़ा रज़ियल्लाहु तआला अन्हा फरमाती है मैं पूछा फातिमा पहले रो रही से कान में गल हुई है ते हंसी क्यों है? अर्ज की अम्मा जी अब्बा जी ने जो आख्या मैं जा रहा हां, दुनिया छोड़ के जा रहा हां, जारी पर्दा कर रहा हां, मैं जुदाई के दिलों लग पई ते आपने फरमाया मुस्कुराई कादे वास्ते वे? अम्मा जी जब मैं रोईयां मेरे पापा ने मेरे कान में आ गया सईदा परेशान ना हो, इतनी लंबी जुदाई नहीं होगी, सब तो पहले सानू मिलने वास्ते तू ही आएगी। मैं इस वास्ते खुश हुन्नियां भाई, इस वास्ते मुस्कुराइयां मेरे आका दे गुलामों। आका अलैहिस्सलाम का भी सारे बागवान हो गया, वो सईदा फातिमा ज़हरा सारी रात सरकार को याद कर कर के रोनियां ने, सारा दिन सरकार की याद के अंदर गुजर जाता है। 6 महीने गुजर गए, दूसरा रोजा आ गया, रात सरकार की बारगाह दुरूद सलाम पढ़तियां रहियां, अख लग गई मेरे नबी की तशरीफ आवरी हो गई। मेरे आका आ गए, फरमाया फातिमा रोनी कादे वास्ते रहनी है, कादे वास्ते रोनी रहनी है? अली की बाबा तुम्हारी जुदाई बर्दाश्त नहीं होगी, तुम्हारी जुदाई मेरे को बर्दाश्त नहीं होगी, तुम्हारे तो बगैर मैं रह नहीं सकती। मेरे आका ने फरमाया फातिमा खुश हो जा, सुबह सहरी अपने बच्चियां नाल करेंगी, अफ्तारी साडे नाल करेंगी, अफ्तारी साडे नाल करेंगी। सईदा पाक पते चढ़िया ना ते आप बड़ियां खुश ने, चेहरे उत्ते जनाब वाला बड़ी खुशी के सार में, ते आप ना जल्दी दे नाल अपने शहजादे को ना नहला के गुसल करवा के कपड़े पहना के तेल लगा के कंघा करके खाना खिला के खाना पका के तैयार हो गईं। हजरत अली मुर्तज़ा करमल्लाहु वजह करीम आए, क्या क्या फरमाते रहे फातिमा बड़ी खुश है, शुक्र अल्हम्दुलिल्लाह क्या आज मैं खुश देख रहा, लेकिन जितने सरकार गए ने तो मैं कभी खुश नहीं देखा, आज बड़ी खुश है। फरमाया हाँ मैं आज अली बड़ी खुश हाँ। फरमाया कादे वास्ते खुश हो? अर्ज की अली आज रात सरकार मेरी ख्वाब विच आए सी, आप फरमाते हैं मुबारक होवे ते अर्ज की अली इहदे नाल बड़ी खुशी की खबर मैं तुहानू सुनावां। फरमाया की? अर्ज की प्यारे अली सरकार फरमाते ने रोजा तो अपने बच्चियां दे नाल रखेगी, अफ्तार साडे नाल करेगी। अली मुर्तज़ा करमल्लाहु वजहुल करीम की अखां विच आंसू आ गए, आप रोन लग गए। आप फरमाते ने वफादार बीबी तेरियां वफावां मेरे नाल बड़ियां ने, फकर दे अंदर जिंदगी गुजारी है, मेरे नाल बड़ा प्यार कीता है, मेरे नाल बड़ी वफा कीती आ, एडी वफादार बीबी दे जान दा गम मैनूं बड़ा होवेगा। मेरे आका दे गुलामों हजरत फातिमा ज़हरा फरमांदियां ने अली गुस्ल भी मैं आप कर लिया है, गुस्ल भी मैं आप कर लिया है, हुण मैनूं गुस्ल देने की जरूरत कोई नहीं, जदों मेरा विसाल हो जाए रात की तारीकी दे अंदर मेरा जनाजा उठाया जे। फरमाया रात की तारीकी दे अंदर क्यों उठाया जाए? अर्ज कीती किसी ने मैनूं दिले नहीं वेखिया, रात नूं इस वाले उठाए मेरे जनाजे नूं भी कोई ना वेख सके, कायनात विच मैनूं कदी किसी ने वेखिया नहीं, इस वास्ते मैं नहीं चाहती मेरा जनाजा भी कोई वेखे। मेरे आका दी गुलामों मेरे आका ने फरमाया अली मुर्तज़ा फरमाते ने फातिमा क्यों नियां गल्लां करदियां जी? आप फरमादियां ने मेरे शहजादियां नूं नाना हुजूर दे दरबार ते भेज दियो, मैं कुछ वसीयतां करनियां चाहदी हां। हज़रत मोहतरम मौला अली ने फरमाया शहजादियो जाओ नाना जी दे दरबार ते हाज़री दे के आओ। ए दोनों शहजादे चले गए ने। हुण सईदा फातिमा ज़हरा हज़रत अली मुर्तज़ा दे नाल गल्लां करदियां ने पईयां, रातों न्याज़ दियां गल्लां हो रहीआं ने। थोड़ी देर गुजरी है, दरवाजा खड़ गया, बाहरों बच्चियां दे रोण दी आवाज आ रही है। अली मुर्तज़ा करमल्लाहु वजहुल करीम ने दरवाजा खोलिया है। फरमाया बच्चियों बड़ी जल्दी आ गए हो। अर्ज कीती बाबा असीं ते नाना दे दरबार ते पूरा भी नहीं पहुंचे। फरमाया फिर वापस कादे वास्ते आ गए हो? आप फरमाते ने मस्जिद नबवी शरीफ दे करीब पहुंचे आ, अगो आवाज देने वाले ने आवाज दी ओ फातिमा दे यतीम आ गए ने।
او فاطمہ دے یتیم آ گئے نے بابا اسی سوچے آئے وے ماں نو اسی گھر چھڈ کے آئے ہاں ماں نو باپ نال گلاں کردیاں چھڈ کے آئے ہاں سانو آواز دین والا آواز دیندا پیا او فاطمہ دے یتیم آ گئے نے بابا اسی نانا دور دے دربار تے نہیں گئے اسی اسی ویلے واپس آ گئے ہاں اسی اپنی ماں نو ملنا چاہتے ہاں حضرت فاطمہ زہرا نو ملے تے آپ نے پھر فرمایا نانا حضور دی بارگاہ سلام پیش کر کے آؤ میرے مسلمان بھائیو میرے آقا دے غلامو یہ دونوں شہزادے حسنین کریمین پھر نانا حضور دی بارگاہ وچ پہنچے نے ادھر نانا حضور دی بارگاہ وچ پہنچے نے ادھر دنیا دیاں گلاں ہو رہی نے فرمایا علی جس ویلے میرا وصال ہو جائے میرے بدن وچوں جدوں روح نکل جائے علی او فلاں جگہ تے ایک خط پہ آئے انہوں کھولیا جے نام میرے کفن وچ رکھ دیا جے میرے نام دفن کر دیا جے فرمایا اس خط وچ کی ہے عرض کیتی میں عرض کیتی ہے تسی مینوں نہ پوچھیا جے فرمایا نا مینوں دس تے صحیح وفادار بی بی ہے مینوں دس تے صحیح اس خط وچ کی ہے آپ نے اصرار کیتا میرے مسلمان بھائیو اس بات نو غور نال سنیا جے حضرت علی مرتضیٰ نے جدوں اصرار کیتا سیدہ فاطمہ زہرا فرماندیاں نے علی تسی جان دیو میرا تے تہاڈا نکاح اللہ نے عرش مولا تے کیتا ہے تانوں پتہ ہے تہاڈا تے میرا نکاح اللہ نے عرش مولا تے کیتا ہے فرمایا ہاں ہاں مینوں پتہ ہے عرض کیتی جدوں ایتھے میرا تے تہاڈا نکاح ہویا سی پھر کی ہویا سی میرے آقا نے فرمایا سی علی حق مہر ہے ہی عرض کیتی یا رسول اللہ نہیں فرمایا کی گوری عرض کیتی ایک تلوار ہے ایک زیرہ ہے میرے آقا نے فرمایا تلوار جنگ دے وچ کام آئے گی زیرہ بیچ کے حق مہر دی رقم لے گیا سیدہ مینوں حق مہر دی رقم اپنی زیرہ بیچ کے لے آنی پئی میرے آقا دے غلامو حضرت فاطمہ زہرا فرماندیاں نے علی ذرا سوچو تے صحیح اگر دنیا وچ نکاح ہویا ہے حق مہر دینا واجب ہویا ہے حق مہر دینا ضروری ہویا ہے تے جڑا نکاح اللہ دی بارگاہ جو ہویا ہوے گا او دا حق مہر نہیں ہویا ہوے گا او دا بھی تے حق مہر ہویا ہوے گا نا فرمایا ہاں یقیناً اگر دنیا دے حق مہر ہویا ہے تے اوتھے بھی حق مہر ہویا ہوے گا سیدہ پاک فرماندیاں نے اللہ نے فرمایا محبوبہ تیری لاڈلی دا نکاح جڑا ہے علی دے نال کر رہا ہاں اپنی بیٹی نو کچھ حق مہر وچ کی لینا ہے میرے اللہ نے فرمایا بیٹی نو فرمائی لگتے دی گلوں دسی میں اودے حق مہر وچ جنت دے چھڈی ہے سیدہ پاک دی بارگاہ میرے آقا نے فرمایا میری بیٹیا اللہ فرماندا ہے حق مہر میری جنت دی ہے آپ نے عرض کی بابا مینوں قبول نہیں فرمایا کادے واسطے عرض کی بابا جنت پہلے ہی ساڈے گھر دی وراثت ہے کچھ آکھو سبحان اللہ جنت دے پہلے ہی ساڈے گھر دی وراثت ہے اے گل تانوں پہلے کسے مولوی نہیں سنائی ہوئے گی آپ نے عرض کی بابا مینوں جنت حق مہر وچ نہیں چاہیے اللہ رب العالمین نے فرمایا محبوبہ اپنی بیٹی نو کہہ دے جنت دا مالک بنا چھڈیا ہے سردار بنا چھڈیا ہے جنت دی عورتاں دی سردار بن گئی تیری بیٹی آپ نے فرمایا بابا اس دار تے ساڈی سی اے ملکیت پہلے بھی ساڈی سی تہاڈی نبوت دی وجہ نال سارا کچھ سانوں ملنا ہے میرے آقا دے غلام رب نے فرمایا محبوبہ پوچھ تے صحیح تیری بیٹی کی چاہندی ہے پوچھ تے صحیح تیری بیٹی حق مہر کی چاہندی ہے اج میں علی دے نال تیری بیٹی دا نکاح عرش تے کرنا وا پیا تے اج حق مہر بھی میں ربی دیواں گا سیدہ پاک نے عرض کیتی آقا اگر رب نے مینوں حق مہر دینا ہے تے میرے حق مہر وچ مینوں لکھ کے تحریر دتی جائے فرمایا کی دتی جائے عرض کیتی رب کائنات میرے حق مہر دے وچ لکھ کے دے میرے بابا دی ساری امت نو جنت عطا کرے گا میرے بابا دی ساری امت نو جنت عطا کرے گا رب کائنات نے فرمایا محبوبہ جدے اندر دھرتی پر بھی ایک ایمان ہوے گا تیرا رب وعدہ کردا ہے فاطمہ زہرا دے حق مہر دے اندر اونوں جنت عطا کی جائے گی سیدہ فاطمہ زہرا گلاں پیاں کردیاں نے ادھروں حسنین کریمین پھر آ گئے نے آ کے عرض کردے نے بابا دروازہ کھولو دروازہ کھولیا گیا میرے آقا نے فرمایا جلدی آ گئے ہو آپ فرماندے نے میں
حضرت ابراہیم علیہ السلام نانا سور دے دربار دے وچ آئے میرے آقا دے غلام ابراہیم علیہ السلام نو ویکھ کے آندے نے پے او میری فاطمہ دے یتیم آ گئے نے میرے آقا دے غلام حضرت جلیل مرتضیٰ نے فرمایا باقی تہاڈی والدہ دنیا تو رخصت ہو چکی ہے سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا آپ کا وصال ہویا تے آپ نے اپنا غسل آپ کیتا دوسری گل سن لو آخری گل ہے کہ ایک بہت ہی پیاری گل ہے سیدہ فاطمہ الزہرا نے غسل آپ کیتا تے اسرائیل نے روح قبض نہیں کیتی اللہ نے بارگاہ جلد کیتی یا اللہ مینوں تے کبھی کسی فرشتے بھی نہیں ویکھیا تے آج اگر اسرائیل میری روح قبض کرے گا تے کیا وہ مینوں دیکھے گا نہیں یا اللہ میرے پردے کا خیال رکھی میری فرشتہ جان نہ کٹے اللہ نے اپنے دستے قدرت دے نال حضرت فاطمہ الزہرا کی روح قبض فرمایا دوستان محترم سیدہ فاطمہ الزہرا دا وسیلہ پا کے دعا کریا کرو شاید سادی شرازی رحمۃ اللہ علیہ فرماندے نے قرآن جڑا ثابت کرتا ہے پیا کہ نبیاں دی آل دا وسیلہ پایا جائے تے رحمتیاں بادشاہ ہوندیاں نے جنگل فتح ہوندیاں نے تے جے اگر دوسرے نبیاں دیاں آل دا وسیلہ پا کے دعاواں قبول ہوندیاں نے تے اللہ دے محبوب دی آل دا وسیلہ پایا جائے دعا کیوں نہیں قبول ہوے گی میرے دوستو میرے بزرگوں میرے بھائیوں جدوں بھی دعا کرو سیدہ پاک دی بارگاہ وچ پہلے نذرانہ عقیدہ پیش کریا کرو انہاں دے نام دا لنگر ونڈیا کرو آئے کہ ساڈے گھراں وچ بکری بیماری چل پئی ہے 10 بیبییاں دا معجزہ 12 بیبییاں دی کہانی او معجزہ عورتاں نہیں ہوندا اے فقط معجزہ دلیل نبوت کے اوتے ہے تے نبی مرد ہوندا ہے عورت نہیں ہوندی کہ ولیہ ہوندی ہے اے 10 بیبییاں دا معجزہ 12 بیبییاں دا معجزہ پڑھاؤ جی اپنے اپنے گھراں وچ نہ اے کدی بھی غلطی نہ کری کدی بھی فاطمہ الزہرا دی طبیعت نو خراب نہ کری کدی بھی سرکار عالم صلی اللہ علیہ وسلم نو ناراض نہ کری جدوں بھی کرنا ہی گھر دے اندر سیدہ فاطمہ الزہرا دے نام دی نیاز پڑھا اودے نام دا قرآن پڑھا انہاں دی بارگاہ وچ قرآن نذرانہ پیش کر جیڑا انہاں دا وتیرہ ہے انہاں دی بارگاہ وچ نذرانہ قرآن پیش کر پھر انہاں دے نام لے کے ان دا وسیلہ پا کے اللہ دی بارگاہ وچ دعا کر دیکھی ہاں تیرے حالات بدل دے کہ نہیں بدل دے اللہ رب العزت سانو عمل کرنے کی توفیق عطا فرمائے اگلا جمعہ جنگ بدر تے انشاءاللہ پڑھا جائے گا اللہ تعالی ساڈی حاضری قبول فرمائے آمین واخر دعوانا الحمدللہ